دلا، کجھ نہیں لبھا تے بلپیاں چوں، اس غلط وپار دی بس کر۔ اج دور ہے وقت پرستی دا، بے لوث پیار دی بس کر۔ تیرا سنگت چ آ کے وی کی کجھ کھڑیا اے، ہن گین شمار دی بس کر۔ او بندے بانہہ تے سائیں کے سر کپ لیندن، انھے واہ اعتبار دی بس کر۔ جیو۔ پنجے انگلیں اکو جیہاں نہیں ہوندیاں، ہے فرق انسان انسان اچ۔ ہر بشر وی اکو جیہا نہیں ہوندا، تینوں لگی ہے بھل پہچان اچ۔ گل حاکم نکی جیہی نہیں پئی بہندی، میرے ڈھول دے دل نادان اچ۔ تینوں میرے جیہا سجن کداؤں نہیں لبھنا، لئی پھر کے ویکھ جہان اچ۔ جیو۔ تیری جھوٹی محبت توں رج پج گیاں، تیرے مٹھڑے بلارے دی کائی لوڑ نہیں۔ او جگ تے اللہ سوا کوئی کسے دا نہیں، تیرے وقتی سہارے دی کوئی لوڑ نہیں۔ اپنی کنڈی توں واراں تیرے کئی محل، تیرے اچڑے چبارے دی کائی لوڑ نہیں۔ او دوستا ہن اپنا سجن آپ ہاں، تیرے سانگے ادھارے دی کوئی لوڑ نہیں۔ لگا ونج قاصد میرے یار نوں آکھیں، تیرا کاوی سخت بیمار ہے۔ ایسو فقط گزارا سسکیاں تے، ساہواں دی تنگ رفتار ہے۔ اور آکھیں سکدے ہوٹھ دی تسبیح تے، تیرا ذکر صنم ہر وار ہے۔ ایڈی اوکھی یار شفا کوئی نہیں، تیرے ہک دیدار دی مار ہے۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیوں۔ او بھیڑیا زندگی جیون دے کان ڈئی ہائی، بن سزا گئی تے توں نہ آیوں۔ تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ او ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیوں۔ کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ او بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ اس دور چ آ کے سنگتاں دے بیکار خمار مرا دیندن۔ او جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ کسے پچھیا روندیاں اکھیاں توں، دعا کیوں بے خبر خدائی اے۔ او پر درد احساس تے ادراں دی، ہک ہنج وچ 100 انگڑائی اے۔ اکھی آکھیا جرم تاں کوئی نہ ہوئے، ودی رت ازمائش دی آئی اے۔ او جیہڑے کاوش پتن تے دینہہ لاندن، کسے سجن دی بے پرواہی اے۔ بے مثل شباب تے خلق کمال اے، تیرا ہر انداز جدا اے۔ رخسار تے کنڈل زلفاں دا، کیتی خیال بکھیڑ ودا اے۔ تیری ورثی بول تے اکھ جھمکن، ہر وکھری یار ادا اے۔ او بد نظراں توں میں خیال دا چن، رکھی آپ محفوظ خدا اے۔